بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے انہاں اندر فرق ضرور انج فرق ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور تے کوئی تلے تلے دیاں کپڑیاں تو کوئی تلے تلے دیاں کپڑیاں تو
تے کوئی کھا کھا کے مغرور ہے، اس بات یاد رکھ تو ساجدگی ہر ایک نے مرنا ضرور ہے۔ تے کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پڑیا ناز تے نخریاں وچے، کوئی ریت گرم تے تھل چلیا، تے کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد حل چلیا، ایک گھر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے ذی وقار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ذی وقار معزز سامعین و سامعات، قرآن پاک دے 15ویں پارے سورہ کاف دی ایک آیا مبارکہ آیت نمبر 16 تو صحباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر ایک ایسے طبقے دا ذکر فرمائے، ایک ایسے گروہ، ایک ایسی جماعت کا تذکرہ فرمائے جنہاں اپنا ایمان بچان واسطے اپنے محلات چھوڑے، اپنے بہنا بھائی عزیز و اقارب رشتہ دار چھوڑے، دنیا دی آسائش، دنیا دیاں بڑیاں بڑیاں نعمتاں چھوڑ کر کے اپنے ایمان نو بچان دی خاطر ایک غار دے اندر بنا لئی، اور اللہ تعالیٰ نو انہاں دی اس قربانی نو رب تعالیٰ نے اس قدر پسند کیتا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن پاک دی آیات بنا کر کے انہاں دا کردار نازل کر دیتا، اور قیامت تک لوگاں واسطے انہاں دے کردار نو نشانی بنا دیتا۔ چند نوجوان سرداراں دے گھراں دے اندر پڑھنے والے، لیکن اللہ تعالیٰ نے ایمان عطا کیتا ہے، من یرید اللہ خیرا یفقہہ فی الدین، اللہ تعالیٰ جس نال بھلائی دا ارادہ کر دے انہوں دین دی سمجھ عطا کر دیندا ہے۔ حضرات، کسی بھی قوم دی
کامیابی دا سبب اس قوم دے نوجواناں دی طرز زندگی ہویا کرتا ہے۔ جس قوم دے نوجوان با حیا، با کردار، بیدار ہون، او قوماں کسی میدان دے اندر شکست نہیں کھا سکدیاں۔ کہ جس قوم دے نوجوان اپنی ذمہ داریاں بھول جان، وہ چاہے ایٹمی قوت کیا نہ ہوئے، وہ قوماں ذلیل ہو جایا کرتی ہیں۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں کچھ احباب کے سامنے اس حوالے نال انشاءاللہ کتاب و سنت دی روشنی دے اندر چند گزارشات کراں گا۔ ایسا کیڑا نوجوان ہے جنہوں اسلام نے بڑا مقام دیتے، جنہوں اللہ تعالیٰ دی نظر دے اندر بڑی عزت حاصل ہے، نبی پاک دی نظر دے اندر بڑا مقام حاصل ہے۔ رات آئیے سب تو پہلا اس واقعے تو اپنی بات کا آغاز کراں گا۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ بات شروع کرن تو پہلا ایک چھوٹا جا واقعہ سناواں تاکہ مانو بات سمجھنی آسان ہو جائے۔ ایک نوجوان انہوں چوری دی عادت، ایک بادشاہ وہ دی بیٹی جوان ہوگی، بادشاہ بڑا نیک اس فکر دے اندر کہ مینوں کوئی نیک سادے نوجوان مل جائے جدے نال میں اپنی بیٹی دا نکاح کر دیواں۔ بڑی سوچ و بچار کے بعد انہیں وزیر نو بلایا، بلا کر کے کہنے لگیا کہ شہر دی جامع مسجد وہ دا پیرا لگا دیو، سپاہی پولیس والے انتظامیہ دے لوگوں دے گرد کھڑے کر دیو۔ رات پچھلی رات تہجد دے وقت جڑا نوجوان مسجد دے اندر آئے انہوں میرے حوالے کر دیو، انہوں میں نو بلاؤ۔ یہ نوجوان جنہوں چوری دی عادت اج نو ہور کوئی جگہ نہیں لبھی چوری واسطے نے رب دے گھر دا انتخاب کیتا۔ پچھلی رات دے وقت مسجد دے اندر داخل ہویا، یہ ہلے تک سامان دا حساب ہی لگا رہا سی کہ سپاہی انہاں جناب کنڈی لگائی، دروازہ بند کر دیتا، وزیر نو اطلاع دیتی، جس نوجوان دی تلاش سی وہ نوجوان مسجد دے اندر آ گئی۔ انہاں دروازہ کھلیا، اندر داخل ہوئے، سپاہیاں نو دیکھ کر کے اس چور نے بغیر وضو تو ہی مسجد دے اندر نماز پڑھنی شروع کر دیتی۔ سپاہی قریب جا کے کھڑے ہو گئے، انہیں 2 پڑھیاں 4 پڑھیاں، لمبی نماز کردا گیا۔ آخر انہیں جدو تھک ہار کر کے کہنے لگے کہ نہیں جا رہے، یہ نماز تو فارغ ہویا، کہنے لگا تنو بادشاہ بلا رہے، یہ سمجھیا پتہ نہیں میری چوری پکڑی گئی۔ بادشاہ کے سامنے نو پیش کیتا گیا، جوانوں تے آنر بات سماعت فرمانا، اللہ نے اپنے گھر کے اندر بلائے، او دی رحمت دے، او دی توفیق خاص نال تشریف لے کے آئے ہو۔ میری دعا ہے مسافرہ اللہ کو اڈا آنا مبارک فرمائے، اللہ کو اڈا آنا خیر والا بنا دے، برکت والا بنا دے۔ بادشاہ نے اپنے قریب بلایا، بغیر کسی گل تو کہنے گیا میں اپنی بیٹی دا تیرے نال رشتہ کرنا چاہنا، تینوں یہ بات قبول ہے؟ یہ بڑا راضی ہویا، کہنے لگا میں تے اور چکر ویسا کہ پتہ نہیں میری چوری پکڑی گئی ہے تے اس واسطے میں نے پکڑ کے لے آئے نے۔ کہنے لگا جی میں نے قبول ہے، آخر وجہ کیا ہے؟ کہنے لگا تو جوانی دے عالم دے اندر عبادت گزار ہے تے تیرے نال ود کے نیک اور صالح نوجوان کی ہو سکتے؟ اتنیاں اوچھی اکھاں وچوں آنسو گر پے، رب دے نال دلوں کالا ملائیاں، اے کائنات دیا بادشاہ میں بغیر وضو تیرے سامنے تہجد وقت کھڑا آیا تے لوگاں دی نظر دے اندر اتنا میرا مقام بڑھ گئے جے کتے میں تیرے سامنے وضو کر کے تہجد پڑھ لگ جاواں تو کتنی عزت دے گا۔ آج تو بعد میرے رب میرا وعدہ ہے کہ میں ساری زندگی تہجد نہیں چھوڑاں گا۔ میرے بھائی میں واقعہ اس واسطے سنائے، اللہ کی توفیق دے نال اللہ دے گھر کے اندر آئے ہو تے اللہ واسطے کتاب و سنت دیاں باتاں
دل دیاں تھا گہرائیاں تو سن کے لے کے جانا ہو سکتا ہے کوئی گل دل تے اثر کر جائے جوانی بدل جائے جڑی جوانی شراب دی مستی دے اندر ہے جڑی جوانی بدکاری تے بے حیائی دے اندر گزر رہی ہے وہ جوانی رب دے در تے چکڑ والی بن جائے آئیے جوانہ کا تذکرہ اللہ دے قرآن دی زبانی سننا اللہ دا قرآن حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے نَحْنُ نَقُصُّ عَلَيْكَ نَبَأَهُم بِالْحَقِّ إِنَّهُمْ فِتْيَةٌ آمَنُوا بِرَبِّهِمْ وَزِدْنَاهُمْ هُدًى آؤ تو ہم وسیعنا جوانا دا سچا سچا واقعہ دسیے سچی سچی داستان سنائیے قرآن پاک دے سیاق و سباق دس دے دے ایسے تو پہنا قرآن پاک اترن تو پہنا اینا جوانا دا تذکرہ قرآن پاک دی ایتنا تو پہنا عرب دے اندر عام سی لیکن لوگوں نے وعدہ کاٹا کر لیا سی وہ دے اندر غلط مرد کر لیا سی اللہ فرما دے سونیا آؤ اسا کو سچا سچا واقعہ دس لیا اثر انہاں دی حقیقت کی آگئے وہ کیسے نوجوان سڑ اللہ فرماتے نے انکم فتیہ فتیہ لفظ جمع قلت اللہ اکبر تھوڑے جے نوجوان انکم فتیہ آمنوا بربکم وزدناہم ہدی فرمایا او نوجوان اونا ایمان لے آندہ تے کیویں دے آندہ حضرات توجہ کرنا مفسری لکھ دینے اختصار نال تھوڑی جی تفسیر بیان کرنا چاہنا اے نوجوان سرداراں دے کرم دے اندر پڑھ والے چودھریاں دے کرم دے اندر پرورش پان والے محلات دے اندر رہن والے کوٹھیاں دے بنگلیاں دے اندر رہن والے انہاں دے دور دے اندر ایک میلہ لگیا کردا اوتھے وقت دا بادشاہ بھی آندا اوتھے غیر اللہ دے نام تے جانور ذبح کیتے جاندے اوتھے کتاں دے سامنے سجدہ کرایا جاندا اے نوجوان بھی اپنے وڈیریاں نال اس میلے دے اندر گئے اللہ اکبر لیکن جدوں ویکھیا نا غیر اللہ دے نام دے جانور ذبح کیتے جا رہے نے غیر اللہ دے سامنے سجدے کیتے جا رہے نے انہاں دے ایک نوجوان اٹھیا میلے کے در نکلے اپنے درخت دے چھائے دے نیچے جا کے بیٹھ گئے دوسرا اٹھے آئے تیسرا اٹھے آئے چوتھا اٹھے آئے 8 نوجوان یا 9 نوجوان درخت دے نیچے جا کر کے بیٹھ گئے نے اور سارے خاموش نے کوئی بڑا محافظ ضمیر بیان نہیں پیا کرتا انہاں دے ایک نوجوان جڑا بڑا دانات تے بڑا سمجھدار اللہ دھیان کرے اج جوانو بول کر کے کہنے لگا یار ہم میلے دے اندر جو کچھ ہوندا پیا ہے غیر اللہ دے نام تے جانور ذبح کیتے جا رہے نے غیر اللہ دے سامنے متھا ٹیکیا جا رہے میں تے بالکل انہوں چنگا نہیں سمجھدا مینوں تے دے تو نفرت ہو گئی ہے تے دوسرا بولیا کہنا میں بھی یہ سوا تے تھوٹ کے آ گیا تیسرا بولیا میں بھی یہ سوا تے تھوٹ کے آ گیا چوتھا بولیا کہنا میں بھی یہ سوا تے اٹھ کے آ گیا 8 یا 9 نوجوان انہاں دے دل دے اندر برائی دی نفرت پیدا ہو گئی ہے شرک دی نفرت پیدا ہو گئی ہے انہاں 8-9 نوجواناں دے آپس دے اندر ذہن مل گئے نے آپس دے اندر دماغ رڑ گئے نے اج جوانو اج دے جوان دے دماغ تے ذہن رڑتے نے شراب پیڑ تے اج دے جوان دے دماغ تے ذہن ملدے نے جوا کھیلن تے فلم ویکھن تے ڈرامہ ویکھن تے مجرا ویکھن
ویکھن واسطے بدکاری کرن واسطے پر میں جواناں دیاں جوانیاں تو صدقے جاواں جنہاں دے ذہن رلے نے تے رب دی توحید تے رلے نے جنہاں دے ذہن رلے نے تے شرک دی نفرت تے رلے نے اللہ فرماتے نے نحن نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی اساں تانوں نہ دا واقعہ سنانے اساں تانوں نہ دی گل سنانے اے چند نوجوان سن جڑے ایمان لے کر کے آئے تے اساں انہاں دے ایمان دے اندر ترقیاں دتیاں نے اج تو ٹک ٹاک تے فالوور ودا کے اج تو ٹک ٹاک تے ویوز ودا کے اج تو ٹک ٹاک تے فیمس ہو کے کہنا میں کہ ود گیا اللہ فرماتے نے اساں انہاں نوں ایمان دے اندر ترقیاں دتیاں اساں انہاں دے ایمان دے اندر ترقیاں دتیاں تے ایڈیاں ترقیاں دتیاں فرمایا وربنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا قربان جاؤ ان جوانیاں دے کسے قرآن بیان کر رہے بادشاہ نوں پتہ لگ گیا نوجواناں نے بغاوت کر دیتی ہے نوجواناں نے اے جڑا ساڈا عقیدہ ہے اے دے خلاف علم بغاوت لہرا دیتا ہے اور جوانوں اللہ دی قسم جوان ایک بھی ہوئے غیرت مند ہوئے تے کلا ہی پوری ملت بن جاندا ہے اللہ تعالی نے قرآن پاک دے 17ویں پارے سورہ انبیاء کے اندر ایک جوان دا تذکرہ کیتا ہے اللہ فرماندے نے جدوں جناب مشرکاں دے بتاں دا گلا کما کر دیتا گیا تے لوگ آپس کے اندر گلاں کردے پے کہندے ساڈے بتاں دیاں دھوڑاں کنے لائیاں نے ساڈے بتاں دے سر کنے لائے نے ساڈے بتاں دے بازو تے جناب لتاں کنے وڈیاں نے تے لوگ کہندے نے قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم غیرت مند ہوئے تے کوئی نوجوانی کافی ہے غیرت مند ہوئے تے کوئی تے بغیرت ہوئے تے پاویں 22 کروڑ کیوں نہ ہوئے انہاں دا فائدہ غیرت مندی کوئی کافی ہے اللہ اکبر دھیان کرے آجے اسلام دی نظر کے اندر نوجوان تا مقام پڑے لیکن نوجوان ایماندار ہوئے غیرت مند ہوئے حیا والا ہوئے اللہ اکبر کلے حضرت ابراہیم لیکن اللہ دی قسم کئی 100 سال گزر گئے میں کتھے فیصل آباد تے کتھے قوموں کی جامعہ ہاجرہ دے اندر میں حضرت ابراہیم دی جوانی دا تذکرہ کر رہے ہوں ودا کیے انہاں اپنی جوانی نو تاریخی کردار دیتا ہے انہاں اپنی جوانی ہسٹری بڑھا دیتی ہے تاریخ بڑھا دیتی ہے اور جوانوں جوانی تے گزر جائیں گے شراباں پیندیاں بھی گزر جائیں گے زنا کردیاں بھی گزر جائیں گے جوا کھیلدیاں بھی گزر جائیں گے ان دی جوانی گزار جائے گے کہ ساڈے جان دے بعد تاریخ بن جائے گے ہسٹری بن جائے گے لوگ ساڈیاں مثالاں دیندے نظر آن آج کہندے ہو علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ بڑی جناب دین دی خدمت کر گئے ختم نبوت دا چڈا لہرا گئے شرک و بدعات کے سامنے دیوار بن کے کھڑے ہو گئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے بارے گلاں کر دیو انہاں کھنجر کھا کے سب کچھ قربان کر دیتا ہے رات وجہ کیا ہے انہاں اپنی جوانی نو ہسٹری بڑھائے انہاں اپنی جوانی نو تاریخ بڑھائے تے تاریخ غلط لفظاں نال نہیں بڑھایا چنگے لفظاں نال بلائے آج میری تیری تے ہسٹری بنتی جا رہی ہے آج تے جوان دی تے تاریخ بنتی جا رہی ہے 2-3 دن پہلے دا واقعہ لاہور دے اندر ایک ماں نو اور 2 بہناں تے ایک بیٹے نو ایک جوان نے اس واسطے قتل کیتا اس واسطے قتل کیتا کہ ماں بھائی تے بہناں نے انہوں پب جی کھیلن تو منع کیتا سے
ایسی گل ہے جوانا تیریاں نظرہ کتھے لگیاں نے مسلمان نوجوان دا کردار نہیں سی مسلمان نوجوان دی یہ سیرت نہیں سی اللہ اکبر تو جو کرنا حبیب گریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے انہاں جواناں دے کردار دا تذکرہ فرمایا بادشاہ نو پتہ چل گئے انہیں جواناں نو بلا لے کہندا کنوں رب مان دے ہو کنوں رب مان دے ہو تے بادشاہ نو کہن گے ساڈا رب ہوئے جڑا زمین دا بھی رب ہے تے آسمان دا بھی رب ہے اے کہن گے ابا جو جنوں میں رب کہنا اونوں رب کہو جدے سامنے میں سجدہ کرنا اونوں سجدہ کرو اے کہندے نے لن ندعو من دونہ الہ لقد قلنا اذا شططا حرکت نہیں ہو سکتا انج کدی نہیں ہو سکتا اگر رب کو علاوہ اسی کنے اور دے سامنے سجدہ کران گے تے پھر اسی بڑی وڈی غلطی کران گے ہن کہن لگا سوچ لو تواڈے کولے ٹائم ہے کوئی چودھریاں دے منڈے ہو چودھریاں دے لڑکے ہو تانوں تھوڑی جی مہلت دے دینا وا اللہ جا کر کے مشورہ کر لو سوچ لو اللہ اکبر اللہ یہ بادشاہ دے دربار دے تو نکلے نے اپنے باپ کولے نہیں گئے اپنی ماں کوڑے نہیں گئے اپنی بہناں کوڑے نہیں گئے اپنے بھراواں کوڑے نہیں گئے بلکہ نہ مشورہ کر لے یار ایک پاسے ایمان ہے تے ایک پاسے دنیا دی آسائش ہے آئے کتھوں لے آواں تے جوان جڑے اپنے ایمان نو بچان دی خاطر باپ نو چھڑ دین اپنے ایمان نو بچان دی خاطر اپنے گھر نو چھڑ دین انہاں سارا کچھ چھڑ دیتا ہے ایڈ کر کے تھوں نکل پہنے اپنے شہر دے اندروں اپنے علاقے دے اندروں تے چل دے غار دے اندر داخل ہو گئے نے نالے غار دے اندر داخل ہوندے پہنے آئے قرآن نے نقشہ بیان کر دیتا نہ جواناں دی جوانی دا نالے غار دے اندر داخل ہوندے پہنے تے نالے کہندے پہنے ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا غار دے اندر داخل ہو رہے کہنے اللہ تم جاننے اسی اپنا ایمان بچان دی خاطر مابیاں نو چھڑ آیا گھر بار چھڑ آیا اور اپنی خاص رحمت دے روزانو اپنی رحمت عطا کر دے اے اللہ ساڑھے معاملے کے اندر ساڑھی مدد کر دے میں تے دعا کرنا چاہنا اللہ میری قوم دے جوانانو اپنے سامنے جھکڑ والا بڑھا لے اللہ میری قوم دے جوانانو مسجد دے طرف راغب کر دے اللہ انہا جوانہ دے دل اپنے نار لگا لے اللہ میری قوم دا نوجوان دین تو دور ہو گئے ایمان نو چھڑ بیٹھا ہے اللہ کو بلا ایمان نو بلا بیٹھا ہے ایدی نظر کے اندر ایمان دی اہمیت موک دی جا رہی ہے ان جوانہ نے دعاواں کی دیاں نے بیان کر کے تھکے ہوئے صبر دے سفر دے تھکے ہوئے غار کے اندر پہنچے نے تے نیند آ گئی ہے سو گئے نے نیند آ گئی تے سو گئے اللہ کو اکبر اللہ ادھر سو گئے میں رات دا خندیرہ ہو گیا ہے جوانوں میرے بلوے کھیا دے تیار کریا دے ادھر صبح سورج دے چڑھن دا ٹائم ہو گئی ہے اللہ تعالیٰ نے سورج دا ڈائریکٹ کلام کی دیئے اللہ فرمان دینے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشمال وهم في فجوة من ذلك من آيات الله اللہ فرماتے ہیں سورج چڑھنا ہے اپنی روٹین
نال چڑھنا ہے، اپنی روٹین نال روشنی بکھیرنا ہے، اپنی روٹین نال کرنا بکھیرنا ہے۔ پر آٹیا جس غار دے اندر میرے نوجوان ولی لیٹے نے، جس غار دے اندر اپنا ایمان بچان والے میرے نوجوان لیٹے نے، ایک غار ذرا کھلی ہے، اے جناب غار دے اندر تیریاں کرنا پیندیاں نے، تو غار دے قریب تو جدو چڑھنا ہے تے ذرا سجیوں کے لگ جانے، جدو غروب ہونے کھپیوں کے لگ جانے، کتے تیریاں کرنا میرے نوجوان ولیاں تے نہ پہ جانے، نہ دی نیند نہ خراب ہو جائے۔ 309 سال ستے رہنے سورج نے اپنیاں کرنا انہاں تے نہیں بیٹھ دتیاں۔ اے جے نوجوان اور جنہاں نو اسلام نے مقام دیتا ہے، جنہاں دی اسلام دی نظر دے اندر حسیت ہے، اللہ اکبر اللہ، آگے ایسے نوجوان بن جائے، امام دی خاطر جان جاندی ہے تے چلی جائے، کاربار جاندہ ہے تے چلا جائے، لیکن امام تے کمپرومائز نہیں کرنا چاہیے۔ اللہ اکبر اللہ، ایسے نوجوان بڑھ جاؤ، پھر جنہوں ایجدے نوجوان پڑھو گے، پھر اللہ دا قرآن دستا پہ حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ فرمایا جڑے لوگ میری محبت دے اندر میری رضا دی خاطر قربانیاں دیندے نے، میں انہاں پیار کرنا، انہاں محبت کرنا، اللہ اکبر اللہ دھیان کر دیا جائے جے، توجہ کر دیا جائے جے، اللہ اکبر اللہ۔ آگے ایک چھوٹی جی مثال دینا چاہنا، نبی پاک علیہ السلام دے صحابی ایک نوجوان جوانوں ادھر دیکھیا جے، جوانی آئی ہے، اللہ تے جدو جوانی آ جائے تے نبی پاک نے فرمایا، صحیح بخاری کی روایت ہے، رحمت کائنات فرماتے ہیں، یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج۔ نبی پاک فرماتے ہیں، جواناں دی جماعت، اگر اللہ نے تانوں طاقت دیتی ہے، تانوں ہمت دیتی ہے، پھر نکاح کرو۔ کی کرو؟ نکاح کرو۔ اگر جوان ہو گئے ہو پھر نکاح کرو، نکاح کرو، نکاح کرو۔ نکاح دے فائدے کی نے؟ فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ وَأَحْسَنُ لِلْفَرْجِ۔ نبی پاک فرماتے ہیں نکاح دے نال اکھاں دے اندر حیا آ جاندے، بندے دی شرمگاہ دی حفاظت ہو جاندی ہے۔ اللہ اکبر اللہ، یہ نبی پاک دا صحابی ہے، جوان ہوئے تے نکاح ہو گیا ہے، شادی ہو گئی ہے۔ اللہ اکبر اللہ، یہ شادی بھی عام گھر دے اندر نہیں ہوئی، بڑے بڑے سردار دے گھر دے اندر ہوئی ہے۔ ادھر جناب یہ شادی والی رات ہے، کائنات دے لوگوں اللہ دی قسم، انج دے جوان چاہیے نے اسلام نو، انج دے جوان چاہیے نے دین نو، انج دے جوان چاہیے نے کاموں کی نو، انج دے جوان چاہیے نے پاکستان نو۔ اللہ اکبر اللہ، ادھر شادی والی رات ہے تے جناب اپنی بیوی نال بیٹھے نے، محبت دیاں گلاں پکر دے نے، ہائے میں قربان جاواں۔ ادھر نبی پاک دے دیوانے نے آواز لگا دیتی ہے، اے مدینے والےو، نبی پاک دا پیغام ہے، حیا علی الجہاد، حیا علی الجہاد، آجو آجو جہاد والا آجو۔ یہ جناب جلدی نال اٹھے نے، کلمہ دن آواز پہ گئی ہے تے بیوی نے پلہ پکڑے، کہنے لگے اللہ وال، کہنے لگی اللہ والیا، ہن تے اج تے شادی ہوئی ہے تے آواز پئی ہے، کوئی صبح اٹھ کے چلا جانا۔ اللہ اکبر، اج ساڈی شادی دی پہلی رات ہے تے اج ہی جگہ تے چلے جے تے اللہ دی قسم، صحابہ دیاں محبتاں کو گل نہیں باتی نہیں سن، صحابہ دیاں گلاں، صحابہ دیاں محبتاں، جنہاں دی محبت دیاں مثال اللہ نے دتیاں نے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ، آقا دے گھٹا دو جنہاں دے ایمان دیاں گواہیاں رب نے دتیاں نے، فرمایا اولا كتب في قلوبهم الإيمان۔
ادھر نبی پاک دی آواز پئی ہے کہ میدان احد دے اندر شریک ہو گئے نے بیوی دی محبت پہلی رات کون چھڑدا ہے اللہ اکبر اللہ پہلی رات کون بیوی نو چھڑ کے جاندا ہے پر اے جوان نے جنہاں دیاں ہسٹریاں لکھیاں جاندیاں نے جنہاں دیاں تاریخاں لکھیاں جاندیاں نے میدان احد دے اندر گئے نے کافراں نال لڑتے لڑتے جام شہادت نوش کر گئے نے نبی پاک دے صحابہ شہداء دیاں لاشاں لبدیاں حضرت حنظلہ بن عمر دے کول پہنچے نا ویکھیا انہاں دا جسم وی گلا ہے تے سر تے واڑاں دے وچوں پانی دے قطرے بھی گرتے پے نے اللہ اکبر اللہ صحابہ نبی پاک کھڑا ہے سونےو حنظلہ نو انج لگدا جویں کسے نوا دتا ہے انج لگدا جویں حنظلہ نو کسے نے غسل دے دتا ہے اللہ اکبر تو شراب پی کے مر جانا ہے اج تو زنا کر کے مر جانا ہے اے ویکھ میں جوان دی جوانی نبی پاک نو آ کے کہندے نے سونیو انج لگدا ہے جویں کسے نے حنظلہ نو غسل دے دتا ہے انج لگدا ہے جویں کسے نو قدر تے حنظلہ کسے نے قدر تے حنظلہ نو نہلا دتا ہے میرے پیغمبر فرماندے نے مینوں رب نے دسیا کائنات تے رب نے دسیا حنظلہ نو رب تے جنت تے پانی نال فرشتیاں غسل دتا ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماتے ہیں پتہ تے کرونا حنظلہ دا معاملہ کی ہے اللہ اکبر اللہ حضرت حنظلہ دی بیوی نو پوچھیا گیا نا ایک حضرت حنظلہ دی بیوی کہن لگی اللہ دے نبی میرے خامد جنبی سن جناب دی حالت دے اندر سن نہان والے سن جدوں پیغام آئے اعلان ہوئے جہاد دا تے حنظلہ غسل کرنا بھول گیا ہے وہ میں جہاد دے اندر چلا گیا ہے نبی پاک دیاں اکھاں ڈل پئیاں آپ فرماندے نے ہو وجائے آسماناں تے فرشتیاں میرے حنظلہ نو غسل دتا ہے اے جوان نے جنہاں دیاں جوانیاں اسلام دی نظر دے اندر جنہاں دی جوانی دا بڑا مول ہے اج جوان اللہ نے جوانی دتی ہے اس جوانی دی قدر کر لے نبی پاک دا فرمان ہے ایک تعلیم خمسن قبل خمسن نبی پاک فرماتے نے پانچ چیزاں نو پانچ چیزاں تو پہلے غنیمت جانو شباب کا قبل حریمی کا نبی پاک فرماندے نے اپنی جوانی نو غنیمت جانو بڑھاپے تو پہلا اے میرے بزرگ بیٹھے نے کرسی تے بیٹھ کے نہ جناب جمعہ پڑھے کئی ایسے جناب بزرگ نے جڑے جناب سجدہ نہیں کر سکتے رکوع نہیں کر سکتے نماز پڑھتے نے کرسی تے بیٹھ کے پڑھتے نے کہتے نے ادھر جی جدوں جوانی سی تو جناب مسیحاں دے اندر گزار دیتی ہے اج دل کر کر رکوع کرنوں پر جسم دی اجازت نہیں دیندا اج دل کردا ہے شرم متا رکھ کے رب دے سامنے سجدہ کرنوں پر جسم دی طاقت مک گئیاں نے اج دل کردا رب دے سامنے رج کے کھڑا ہو کے قیام کر لو پر لتاں جواب دے گئیاں نے او جوانا اج تیرے کولے وقت اس جوانی دی قدر کر لے تے اے ذہن وچ رکھ لے او کئی جوانی وچ وی ٹر جاندے نے کوئی ضروری نہیں تو جوانی کھڑا کے جائے اللہ اکبر اللہ تو ضروری نہیں کہ جوانی دے ایام گزار کے جائے اے 2 ہفتے پہلے مریض اندر جڑا واقعہ پیش آئے کئی ایسے جوان جڑے بڑے چاواں نال مری ویکھن واسطے پر ویکھن واسطے گئے سن لیکن واپس نہیں آ سکے انہاں دیاں میتاں آئیاں نے انہاں دیاں لاشاں آئیاں نے آئے مری دے اندر برف ویکھن واسطے کم کی تو چلا جانے رب دے گھر دے اندر سباں ویکھ کے سجدہ کرن واسطے نہیں آندا او جوانا جوانی دی قدر کر لے اے ہفتہ ڈیڑھ ہفتے دا پہلے دا واقعہ ضلع ٹوبہ دے اندر ایک نوجوان کبڈی کھیل والا دا نام شکیل جٹ اللہ اکبر اللہ ماپیاں بڑے چاواں نال پالیا بھراواں بڑے چاواں نال پالیا جوانی دی عالم دے اندر سوڑا خوبصورت جوان ہے اج روڑ تے نکلے روڑ ایکسیڈنٹ ہوئے تے اللہ نو پیارا ہو گئے کس گل دا مان کرنا ہے کس گل دا تکبر کرنا ہے کس مان تے شراباں پیندا پھرنا ہے کس مان تے زنا کردا پھرنے ہے کی مان بیگانی چیز ہوتے کی مان بیگانی چیز ہوتے ہر قدم سنبھال
سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا ایمان بیگانی دنیا دا تو قابل موت بھلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے تو قابل موت بھلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے اس دنیا نہ تیرے کم آنا اس دنیا نہ جنہ دے نارڑ کے شراباں پیندا رہا ہے جنہ دے نارڑ کے بدماشیاں کردا رہے کوئی جائے گا جنازے تک نال جائے گا کوئی جائے گا قبر تک نال جائے گا کوئی جائے گا دفنان تک نال جائے گا کوئی جائے گا مٹیاں پان تک نال جائے گا تے کئی مٹیاں پا کے ہاتھ اٹھا کے دعا کر کے کہن گے لے یار جڑا ساڈا پرسی اسی نبا چلیا ہن تو جان تے تیرا رب جانے اللہ تو قاتل موت بھلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے اس دنیا نہ تیرے کام آنا اس دنیا نہ تیرے کام آنا کتی دنیا کی تو وفا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دیا بھلا سجنا تے کی جوڑ امیر غریب دے ملتے کفن وی نال نصیباں دے میرے بھائی سید مصطفیٰ جعفر صاحب حافظہ اللہ تشریف فرما نے انہاں دے بھائی سید محمد بلال صاحب رحمت اللہ تعالی اللہ اکبر انہاں دے عزیز پچھلے دنوں جوانی دی حالت دے اندر دنیا تو چلے گئے اللہ دی قسم کوئی پتہ نہیں کیڑے ویلے اس دنیا تو ٹر جانا ہے اوے کی جوڑ امیر غریب دے ملتے کفن وی نال نصیباں دے اے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے جنہ کپڑیاں تے مٹی نہیں پہن دیندا جنہ کپڑیاں نو وٹ نہیں پہن دیندا جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے لینے اے وی نے تیرے لا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا چھڑنا تے جدوں آخری گھڑیاں آئیاں نے بھول جانا بھیڑا پائیاں نے جدوں آخری گھڑیاں آئیاں نے چھڑ جانا بھیڑا پائیاں نے چھڑ جانا بھیڑا پائیاں نے تو جانا ملک بیگانے وچ تو جانا دیس بیگانے وچ کوئی خرچ صبر دا بڑا سجنا تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا اپنی زندگی نو سنبھال لے اپنی جوانی نو سنبھال لے کیڑا جوان ہے جدی رب دی نظر دے اندر بڑی عزت دے بڑا مقام ہے نبی پاک نے فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ ایسا جوان جدی جوانی دے اندر انہوں نشہ لگ گیا جنہوں جوانی دے اندر نشہ لگ گیا کادا نشہ شراب دا نشہ نہیں چرس دا نشہ نہیں افیم دا نشہ نہیں سگریٹ دا نشہ نہیں آئس دا نشہ نہیں بلکہ کادا نشہ راجل شاب نشہ فی عبادت اللہ جن
جنوں رب دی عبادت دا نشہ لگ گیا جڑا فجر پڑھدا ہے تینوں زور دی فکر لگ گئی ہے زور پڑھدا ہے تے عصر دی فکر لگ گئی ہے عصر پڑھدا ہے تے مغرب دی فکر لگ گئی ہے مغرب پڑھ لی ہے تے عشاء دی فکر لگ گئی ہے عشاء پڑھ لی ہے تے انہیں کہتا یار تہجد بھی پڑھنی ہے اللہ کو اکبر اینوں نشہ لگ گیا تے کیویں دا نشہ لگے آئے ایک واقعہ سنائیے کہ تہاڈا ایمان تازہ ہو جائے اللہ اکبر بخاری کتاب المغازی کی روایت حضرت انس رضی اللہ عنہ کو بیان کرتے ہیں سیرت کی مختلف کتابوں کے اندر بھی بات موجود ہے حدیث کی دیگر کتابوں کے اندر بھی بات موجود ہے ساری چیزوں ملا کے میں واقعہ بیان کرنا چاہنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے 70 نوجوان صحابی نے 70 نوجوان حضرت انس فرماندے نے یہ ایسے نوجوان نے کہ جناب ہر وقت مسجد دے اندر رہندے گھر والے سمجھدے مسجد دے اندر نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام سمجھدے رات گھر چلے گئے نے اللہ اکبر ساڈے گھر والے سمجھن بچہ سکول گیا تے نائٹ کلب گیا ہوندا ہے ساڈے گھر والے سمجھدے نے بیٹی کالج گئی ہے تے بچی جناب باہر پھرن واسطے گئی ہوندی ہے او ایسے جوان بن جاؤ کہ تواڈے ماپے سمجھن کہ ساڈے بچے مسجد دے اندر نے تے مسجد دے امام سمجھن کہ بچے گھر دے اندر نے اللہ اکبر نبی پاک دے صحابیوں نے جنہاں دے بارے گھر والے سمجھدے سن کہ ساڈے جوان مسجد دے اندر نے تے نبی پاک سمجھدے سن رات ہو گئی اپنے گھراں دے اندر ٹر گئے نے پر انہاں دا طریقہ کار کی سی اللہ دی قسم بخاری دے الفاظ نے کاش اج دے نوجوان تے نوجوان مل جان کاش اج میری قوم دے اندر ایسے بیدار مغز نوجوان پیدا ہو جان اگر تیرے فرماندے نے اے ہو سکتا نوجوان نے جڑے رات دا اندھیرا چھا جاندا سی تے کر کے مدینے دے کنارے تے نکل جاندے سن تے رات تو بیٹھ کے رات دی چاندنی دے اندر ایک دوسرے نو قرآن سکھایا کردے سن ایک دوسرے کو قرآن پڑھایا کردے سن اللہ کو اکبر تے ادھروں فارغ ہوندے تے جگڑاں دے اندر چلے جاندے اوتھوں لکڑیاں وڈن لگ جاندے مٹھے پانی دیاں مشکاں بھر کر کے جدوں فجر دی نماز تو پہیاں تہجد ویلے مسجد دے اندر آ جاندے لکڑاں وی لیا کے میرے محمد دے دروازے تے رکھ دیندے تے پانی وی لیا کے مسجد نبی جب تے رکھ دیندے اے لکڑاں نو ویچ کر کے نبی پاک دے صحابے صبح دا خرچہ چلایا کردے میٹھا پانی لیا کر کے نمازیاں دی خدمت کریا کر دے اور جوانا تیری جوانی جو در کنیاں پیسیاں نیکیاں نے اور جڑیاں تو اللہ کی رضا کی خاطر کی دیاں ہون اللہ خواہ بھلا وہ جوان نے حضرت انس فرماندے نے جنہ دے دن رات قرآن پڑھ دیاں تے خدمت دے خلق کر دیاں گزر جاندے سن اللہ خواہ بھلا ایک موقع ہے میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کولے کہ سردار آئے کہتا ہے محمد سانوں کچھ نوجوان دینا ساڈا قبیلہ مسلمان ہو گیا ہے دیسی قرآن دی تعلیم لینا چاہتے ہیں اللہ نبی پاک نے اپنے 70 جوانوں کا انتخاب کیتا ہے یہ 70 دے 70 انصار پھر تعلق رکھن والے نے انہاں دا امیر قدر تے کرام بن ملحان نو بڑھا دیتا ہے آپ فرماندے میرے صحابیوں چلے جو اپنا قبیلے والے ان قرآن دی تعلیم دے کے آؤ میں کتھوں لیاواں نوجوان جڑے لوگاں نو جا کے قرآن دی تعلیم دین میں کتھوں لیاواں نوجوان جڑے لوگاں نو بیدار کرن کے ختم نبوت دے دفاع دا وقت دے میں کتھوں لیاواں نوجوان جڑے کھڑے ہو کے کہن میں صدیق دی صداقت تے کٹن واسطے تیار ہوں میں فاروق دی عدالت تے کٹن واسطے تیار ہوں میں عثمان دے خلاف تے مرن واسطے تیار ہوں میں علی دی جرت تے قربان ہون واسطے تیار ہوں پر میں کی کراں میرا نوجوان تے شیر دی خاطر مردا پے بلے دی خاطر لڑدا پے تیر دی خاطر لڑدا پے تے تو شیر دا دفاع کرنے تے تو تیر دا دفاع کرنے
کہ تو بلے دا دفاع کرنے میں دس ختم نبوت دا دفاع کون کرے گا؟ صدیق نو سریام گاڑا کیتیاں جا رہی نے، صدیق دی صداقت دا دفاع کون کرے گا؟ میں یاد آئے حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سنو لوگوں سنو کہ اگر حضرت صدیق مسلمان تے ایماندار نہیں پھر اس دھرتی تے کوئی مسلمان بنیا ہی کوئی نہیں۔ اللہ اللہ پر مسلمان نوجوان کولے ٹائم کوئی نہیں، یہ دے کولے ٹک ٹاک بنان دا ٹائم ہے، یہ دے کولے فیس بک چلاون دا ٹائم ہے، پر صدیق دی صداقت دا دفاع کرن دا ٹائم کوئی نہیں۔ اللہ اللہ نبی پاک نے نہ 70 کاریاں دیاں ڈیوٹیاں لگا دتیاں نے، ایک کاری چلے گئے نے جس مہم تے گئے نے اوتے پہنچن تو پہلے یہ نہ بے ایمانہ 2 نمبری کیتی ہے، نبی پاک نے یاراں نو شہید کر دیتا گیا ہے، میرے پیغمبر نے یاراں دے ٹکڑے کر دیتے گئے نے۔ اللہ اکبر اللہ تے نبی پاک دے صحابی اگر تے فرماندے نے انہاں نو کٹیا جا رہا سی، انہاں جواناں نو شہید کیتا جا رہا سی تے انہاں دی زبان تے جملے کی سی اللہم بلغ عنا نبینا، اللہم بلغ عنا نبینا قد انا قد رزینا قد رزینا انا لکینا کا ورزینا انکا۔ اے اللہ ساڈا پیغام ساڈے نبی تک پہنچا دینا کہ اسی اپنے رب نال ملاقات کرنیاں نے، ساڈا رب ساڈے تے راضی ہو گیا ہے، اسی اپنے رب تے راضی ہو گئے ہاں۔ اے جوان نے جنہ جوانیاں لٹا کر کے اس اسلام دے پودے دی آبیاری کیتی ہے تے اج تو اسلام دی بدنامی دا سبب بنے نوجوانا تینوں بات سیب نہیں ہو دیندی۔ اللہ اکبر کیڑا نوجوان ہے جدی اللہ دی نظر دے اندر عزت دے مقام ہے، ورجل شاب نشأ فی عبادت اللہ، جوان دی جوانی اللہ کی عبادت دے اندر گزر گئی۔ آجا جوانا میں دعوت دینا چاہنا رب دے در تے آجا جو گیا سو گیا، اللہ دے بوئے تے آکے بہ جا، اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا، اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا، میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا، اور میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی۔ کدی سوچی ہے کتنے عیب نے کتنے گناہ نے رب نے ساڑھے عیباں تے پردے پائے نے، رب دی اے رحمت ویکھ کے رب دے دروازے تے آ جا، جے او رب تیرے عیباں تو پردے اٹھا دے تو لوگاں دے سامنے جی نہیں سکدا، اپنے بھراواں تے رشتہ داراں تے محلے داراں دے سامنے کھڑا نہیں ہو سکدا۔ میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی، میرے گھر وہ پردہ پوشی، میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا، میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا، اور اپنے منگتوں کی فہرست میں رکھتا اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے کسی اور کا محتاج
نہیں کونے دیتا، اس رب دے دروازے تے آ جاؤ، عزت مل جائے گی نوجوانوں۔ اللہ کو اکبر، 10 تو 15 منٹ اور گفتگو تے میں بات سمیٹا ہوں۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے نوجوان دا مقام بیان کیتا، جڑا جوان دی جوانی رب دی عبادت دے اندر گزر جاندی ہے، کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اپنے عرش دا سایہ عطا کر دے گا۔ تیسرا نوجوان جدا رب دی نظر دے اندر مقام ہے، رحمت کائنات علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ ذَاتَ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ۔ ایسا جوان جس جوان نو خوبصورت حسن و جمال والی حسب نسب والی خاندانی عورت دعوت گناہ دے لیے تے جواب دے اندر کہندا فقال انی اخاف اللہ، مینو اللہ کونو، مینو اللہ کونو۔ جوانی دا نام ہے، بند کمرہ ہوئے، عورت غیر محرم ہوئے، خوبصورت بھی ہوئے، حسن و جمال والی بھی ہوئے، کنڈیاں لگیاں کھون، تالے لگے کھون، تے نوجوان عورت دعوت گناہ دے وے تے جواب دے اندر کہے انی اخاف اللہ، انی اخاف اللہ۔ ادھا جوان بن جاؤ۔ مثال دے طور تے حضرت یوسف علیہ السلام نو این کر کے زلیخا نے کمریاں دے اندر بند کر لیے تے کہہ دیئے یوسف قالا تخیط لک، میرے والے ویکتے سینا ویک میں کٹی بن صبر کے آئیاں، کٹی خوبصورت نا، میرے والے طاقتیں سینا، دروازے بند نے، ویکھن والا کوئی نہیں، ایک باری میرے والے طاقتیں سینا تے قدر تے یوسف کہندے نے قالا معاذ اللہ، بی بی مینوں اللہ تے کولوں ڈر لگ دے، انہیں جلدی جلدی نال دوپٹہ اتاریا تے جناب قریب ایک بت پیا ہے پتھر دا، او دے تے اپنا دوپٹہ ڈال دیتا تے پھر کہندی قالا تخیط لک، وے یوسف میرے ول ویکھ تے سینا تے قدر تے یوسف کہندے بی بی اے تیرا رب ہے جدے تے کپڑا پا دئیے تے دسدا کوئی نہیں، میرا رب ہے جڑا دل دیاں چھپیاں گلاں نوں بھی جان لیندا ہے۔ اللہ کو اکبر، کاش اج دے نوجوان دا اندا عقیدہ بن دے تے گناہ تو بچ جائے، رب دی نظر دے اندر عزت والا بن جائے۔ اللہ کو اکبر، آئے کراتے جوان ہویا کردے نے قوماں نوں سواریا کردے نے، جوان ہویا کردے نے قوماں نوں برباد کر دیا کردے نے۔ آگے قدر نبی پاک دے صحابہ دی ہسٹری پڑھ کے ویکھ لے، حضرت عمر جوان ہی سن جنہاں نے اللہ دی قسم اسلام دی سر بلندی واسطے کام کیتا، حضرت ابو بکر جوانی سن جنہاں اسلام دی سر بلندی واسطے کام کیتا، حضرت عثمان جوانی سن جنہاں اسلام دی سر بلندی واسطے کام کیتا، حضرت علی جوانی سن جنہاں اسلام دی سر بلندی واسطے کام کیتا، حضرت علی رضی اللہ عنہ کو اے ویکھو نا عمر 24-25 سال بدر دے میدان دے اندر جہاں بہادری دکھان والے حضرت علی بھی کون سن؟ جوان سن۔ کون سن؟ جوان سن۔ اللہ کو اکبر، وہ خط کے اندر بہادری وکھان والے کون سن؟ حضرت علی جوان سن۔ اللہ کو اکبر، خیبر کے اندر مرحب دے دو ٹکڑے کن والے کون سن؟ حضرت علی جوان سن۔ حضرت علی جوان سن۔ اللہ کو اکبر، نبی پاک نے ایک موقع تے بلایا، آپ فرماتے ہیں علی لے تلوار لے پگڑی لے تے چلا جا، تیری وجہ کر کے ایک بندے نو ہدایت مل گئی تے تیری نجات واسطے کافی ہے۔ اللہ کو اکبر، ایک مہم تے نبی پاک علیہ السلام نے حضرت علی نو بھیجا، حضرت علی رضی اللہ تعالی عنہ بھیجا۔ اللہ کو اکبر، حضرت علی رضی اللہ تعالی رضی اللہ تعالی کو حضرت علی دی گل آئی ہے، اللہ دی قسم تیرا میرا دل کردا میں محبت دی اظہار کردا علی سونا پہ کردا نالے پاتے خیبر دا، مان دے ہو او سبحان اللہ، علی سونا پہ کردا نالے پاتے خیبر دا، جگ
پہ کردا نال پاپے خیبر دا وہ جگ سارا جاندا اے وہاں بھی نوکر ہے دردا کیوں دور دور رہنا اے نہیں کون میرے پینا اے اس لیے تو سجنا برا سن کہنا اے آج گل مکدی مکا دیواں نالے تک اج لا دیواں گل مکدی مکا دیواں نالے تک اج لا دیواں وہ جتی سونے ہے دردی او تاج ہے میرے سردار اللہ قربان جاواں حضرت علی رضی اللہ عنہ کو جوانی دی غالت میں اللہ نبی پاک نے بھیجا علی جا چلا جا ایک بلیس تو جڑی اونچی قبر نو برابر کر دے اللہ کو اکبر اللہ اے جوان سن لشکر اسامہ تو سنتے رہندے ہو نبی پاک نے اپنی زندگی دے اندر لشکر ترتیب دیتا پھر حضرت ابو بکر رضی اللہ عنہ نے اپنی زندگی دے اندر حضرت اسامہ دی قیادت دے اندر لشکر روانہ کیتا تاریخی کام حضرت ابو بکر دا تے جس قیادت دے اندر لشکر گیا بڑے بڑے کبار صحابہ سن حضرت عمر جیسے بہادر صحابہ اس لشکر دے اندر تے جڑا اس لشکر دا امیر سی نا حضرت اسامہ بن زید انہاں دی عمر پتہ کتنی سی 19 سال انہاں دی عمر سی کتنی 19 سال عمر سی اللہ اکبر اللہ او اسلام واسطے جوانا قربانیاں دتیاں نے تو ہی اپنا کو کردار ادا کر آخری گل کرا بات ختم لے کے جاواں حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایسے جواناں دا مقام بیان کیتا شان بیان کیتا پہلے نمبر دینا جوان اپنے ایمان دی خاطر سب کچھ دی قربانی دے دیندے دوسرے نمبر تے جڑا بندہ نبی پاک دی محبت دے اندر سب کچھ قربان کر دیندے تیسرے نمبر تے او نوجوان جدی جوانی رب دی عبادت دے اندر گزر دے چوتھے نمبر تے او نوجوان جڑا اپنی عزت دی حفاظت کر دے اپنے آپ کو پاک دامن رکھ دے اللہ برائی دے اندر ملوث نہیں رہندا تے پنجویں نمبر تے نوجوان جدا اسلام دی نظر دے اندر مقام ہے جڑا اپنے ماں باپ دا پابندار ہے جڑا اپنے ماں باپ دا فرما بردار ہے نمازی بھی ہے تلاوت بھی کردا ہے قاری بھی ہے غابت بھی ہے تہجد گزار بھی ہے تے اگر ماں باپ دا فرما بردار نہیں تے اس جوان دی اسلام دی نظر دے اندر کوئی عزت نہیں عزت جتھے ایمان مضبوط ہونا چاہیے جتھے نبی پاک نال محبت مضبوط ہونی چاہیے جتھے جوانی دے اندر عبادت ہونی چاہیے جتھے جوانی دے اندر پاک دامنی ہونی چاہیے اوتھے ماں باپ دی خدمت بھی کرنی چاہیے ماں باپ دی تابعداری بھی کرنی چاہیے ایک واقعہ ایک قرآن پاک دی آیت پڑھا کر مقام اللہ فرماندے نے وقضى ربک اللہ تعبدوا الا اياه بالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمہ وقل رب ارحمهما کما ربیانی صغیرا عبادت کلے اللہ دیا کرنیاں نے ماں باپ دی عزت کرنی احترام کرنے انہاں دوواں دے اندر ایک مل جائے یا دونوں مل جان انہاں نو اف تک نہیں کہنا انہاں نو چھڑکنا نہیں وقل لهما قولا کریما انہاں نو جدوں بھی بلانا ہے عزت نال بلانا ہے حیا نال بلانا ہے واخفض لهما جناح الذل من الرحمہ انہاں واسطے اپنی محبت دے بازو وچھا دینے نے جویں چھوٹے بندے نہ پیار نال تے لاڈ نال تینو پالیے اج بوڑھے ہو گئے نے تو جوان ہو گئے تو اپنے ماں باپ دا احترام کرنا عزت کرنی ہے اس سلسلے کے اندر صحیح مسلم دی روایت حضرت اسیر رحمہ اللہ تعالی بیان کرتے نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی دا دور بیان کریا جے جامعہ خاجرہ کا مکی دے اندر آن والیوں بڑی قابل توجہ بات ہے اللہ اکبر اللہ حضرت اسیر رحمہ اللہ
فرماندے نے حضرت عمر دا دور ہے تے عمر کون ہے جڑا 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے جنہوں نبی پاک نے دعاواں منگ کے لے آئے اور آتے نبی بن کے آن والا عمر انتخاب خدا بن کے آن والا عمر اللہ او عمر جڑا زمین دے مشورہ دے اللہ آسمان تے قرآن پاک دی آیتاں نازل کر دے تے حضرت عمر ایسے کر کے باہر نکل جاندے باہر جڑے وفد آندے انہاں وفداں دے اندر انہاں جناب جماعتاں تے گروہاں دے اندر ایک بندے نوں تلاش کریا کردے اللہ اکبر آخر ایک دن وہ بندہ مل گیا وہ بندہ مل گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ کہنے لگے یار تیرا نام اویس ہے کہنے لگے جی میرا نام اویس ہے حضرت عمر فرماتے نے تیرا مراد قبیلے دے کرن خاندان تعلق ہے جی میرا بالکل انہوں دے تعلق ہے حضرت عمر فرماتے نے تیرے جسم تے برستی بیماری سی بڑی ختم ہو گئی ہے کہ درم دے برابر رہ گئی ہے کہنے لگے بالکل ہے اللہ کو اکبر جوانو اللہ دا واسطہ جے قابل توجہ بات جے جوان ماں باپ دا تابعدار ہوئے تے رب دی نظر دے اندر عزت پا جاندے نبی پاک دی نظر دے اندر بڑا پیار ہے اللہ کو اکبر حضرت عمر کہندے نے تیری ماں زندہ ہے کہندا جی میری ماں زندہ ہے حضرت عمر فرماندے نے پھر سن میں نبی پاک دی حدیث تینوں سناواں میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت عمر کہتے نے اویس میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے فلاں قبیلے دے فلاں خاندان تعلق رکھن والا اویس نامی بندہ آئے گا اللہ کو اکبر اللہ او دی ماں زندہ ہے او تے ایڈا رب دا پیارا ایڈا پیارا رب دا اگر رب دے سامنے قسم چک کے گل کر دے تے اللہ دی گل پوری کر دیندا ہے او دیاں دعاواں رب رد نہیں کرتا جی عمر تینوں مل جائے تے او دے کول دعا ضرور کروا لینا او دے کول اپنی بخشش دی دعا کروا لینا اعلی عمر ہوئے جے جنت دے اندر سونے دے محل بن چکے نے عمر ہوئے جنہاں نوں میرے پیغمبر نے متعدد بار اپنی زبان نبوت وچ جنت دیاں خوشخبریاں تے زمانتاں دتیاں نے پر نبی پاک نے حضرت عمر نوں کیا عمر اویس تے کول دعا کروانا وجہ کیا گئے حضرت اویس نے نبی پاک دا زمانہ ویکھیا ہے میرے پیغمبر دا دور ویکھیا ہے اللہ دی قسم صحابیت دا شرف بڑا بڑا شرف جو نبوت تو بعد مقام ہے تے صحابیت دا مقام ہے اللہ کو اکبر میرے پیغمبر دا دور ویکھیے زمانہ ویکھیے لیکن گھر دے اندر بڈھی ماں ہے اللہ تے اس وقت نبی پاک دی زیارت نہیں کر سکیا آپ ہی روٹیاں پکاندے تے آپ ہی اپنی ماں نوں کھلاوندا ہے اپنی ماں دی خدمت کردا ہے اپنی ماں دی تابعداری کردا ہے اپنی ماں نال پیار کردا ہے تے میرے پیغمبر دی زبان تے اللہ نے تذکرہ جاری کر دیتا عمر اویس مل دے تے او دے کول اپنے واسطے بخش دی دعا کروا لینا اللہ اے دے تو پتہ چلدا ہے جڑا نوجوان ماں باپ دا تابعدار ہے او رب دی نظر دے اندر بڑا مقام والے بڑے شان والے جوانا تیرے گھر دے اندر تیرے ماں باپ موجود نے انہاں دی قدر کر لے انہاں دا احترام کر لے ماں دے تابعدار اویس نے دسیا فصل بہار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ بھار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے لکھ جوان چومندے نے ماں آکھڑے پھر بھی سب تو چنگے نے دیواں مثال میں کیویں ماں دے پیار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار
دیے اور پتر پاوے خواب دے وچ وی ڈر جاوے پتر پاوے خواب دے وچ وی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے اگر ماں باپ زندہ نے قدر کر لے واقفز لہما جناح الذل من الرحمہ جنہیں ماں دی تابعداری کرنے والا عزت والے انہیں باپ دی تابعداری کرنے والا عزت والا مقام والا قدر کیجئے ماں داوی قدر کیجئے باپ داوی ورنہ میں بڑے بڑے جواناں نوں ویکھی ہے باپ ٹر گئے نے تے دیواراں نال لگ کے روندے نظر آندے نے او چیتے آندیاں جد وفا باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں چیتے آندیاں جد وفا باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں غصے وچ وی باپ محبتاں کردا اے دھوپاں بارشاں سردیاں سب کچھ جردا اے ساڑھے بھائی حافظ الرحمان کھٹ صاحب دعا کرو اللہ تعالیٰ انہوں نے والد محترم دی مغفرت فرمائے انہوں نے جنت الفردوس دے اعلیٰ مقام عطا فرمائے اللہ کی قسمیں دولتاں وی ہون شہرتاں وی ہون ماپیاں دا سایہ سر تے نہ ہوئے ایک کمیاں پوریاں نہیں ہوتی آج موجود نے قدر کر لو غصے وچ وی باپ محبتاں کردا اے دھوپاں بارشاں سردیاں سب کچھ جردا ہے کنڈ نہیں لگن دیندیاں پاواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی وی ڈگن دیندا نہیں باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی وی ڈگن دیندا نہیں سنگنے رخ دے واگوں چھاواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں چیتے آندیاں جد وفاواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں رب ارحمہما کما ربیانا صغیرا یا اللہ میرے سمیت جنہاں دے باپ فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا انہاں دیاں قبراں نوں تحت نگاہ فراغ فرما رات بڑیاں ساریاں باتاں جواناں دے حوالے نال لیکن 5 باتاں تواڈے سامنے رکھیاں نے اوہی نوجوان مقام والے وہی نوجوان شان والا ہے جڑا نوجوان انہاں 5 چیزاں دا خیال رکھدے میں سبق پھر دہرا دیواں پہلے نمبر تے نوجوان مقام والا ہے جڑا اپنے ایمان تے کمپرومائز کردا اپنے ایمان دی خاطر سب کچھ قربان کر دیندے لیکن ایمان تے حرف نہیں آن دیندا دوسرے نمبر تے نوجوان جی دی جوانی نبی پاک دی محبت دے اندر گزر دیئے محبت مصطفیٰ دے اندر جان بھی دینی پہ جان بھی دے چھڑ دے تیسرے نمبر تے او نوجوان مقام والے جی دی جوانی عبادت دے اندر چوتھے نمبر تے او نوجوان مقام والے جنہیں اپنی جوانی دی حفاظت کیتی ہے بدکاری نہیں کیتی پنجویں نمبر تے او نوجوان جڑا اپنے ماں باپ دا تابعدار ہے اللہ تعالیٰ ساڑی قوم نو ساڑے معاشرے دے اندر ایسے نوجوان پیدا فرمائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے قاری عبدالسلام عزیزی صاحب انہاں دے والد محترم فوت ہو گیا اللہ تعالیٰ انہوں نے جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اسی طرح ادارہ جامعہ حاجرہ میرے بڑے پیارے بھائی مبلغ اسلام